جوان پتر دا درد کی ہوندا وے جوان پتر دا دکھ کی ہوندا وے اونوں پوچھو جی دا جوان پتر چلا جاوے میرے بھائی ندیم انہاں دا پتر حافظ شعیب اللہ اس بچے دی زندگی اگے والی آسان فرمائے جنت دے اندر رب جگہ عطا فرمائے میں دعا کرنا وا یا اللہ جڑا ٹائم انہیں مدرسے دے اندر گزاریا تیرے پاک گھر دے وچ گزاریا پھٹی تے رکھ کے قرآن پڑھیا تینوں اس قرآن دا واسطہ یا اللہ حافظ صاحب دی بخشش فرمانا نوجوانوں انہاں نوں پوچھو جنہاں دے جوان پتر چلے جاندے نے فرمایا بھئی گل مرنا ہے مرن تو بعد زندہ ہونا ہے تے رب انہوں حساب دینا ہے تے بندے دے پتر بن جاؤ اے کام تساں نہیں کرنے انہاں آکھیا جی مدہ مر جے مٹی دے وچ مٹی ہو جاندا دوبارہ انہیں کتھے زندہ ہونا ہے یہ ہو ہی نہیں سکدا ایک کافراں دا عجیب بھی نظریہ ہے تاں تے ہندو دیکھو تسی بندے نوں ساڑ چھڑ دینے ٹھیک ہے ساڑ کے اودی جڑی سوا ہوندی ہے پھر ہوا دے اندر یا پانی دے اندر جڑی انہاں دی گنگا اودے وچ بہا چھڑ دینے کیوں انہاں دا نظریہ ہے کہ بس جی یہ ختم ہو گیا ان کہانی اگے والی کچھ بھی نہیں ہو سکدا لیکن یاد رکھنا میری ملت دے نوجوانوں میں ایک جگہ تے پڑھن دے غالباً بخاری شریف دی حدیث ہے وہ بندہ سی نا تے اودا بھی نظریہ آئی سی انہیں ایک وصیت کی تھی میں مر جاواں میرے مرن تو بعد پھر تساں پتہ کی کرنا ہے میری جڑی سوا ہوئے نا میرے جسم دی تو تساں ہوا دے اندر پانی دے وچ بہا دینی ہے ہوا وچ اڑا دینی ہے جدوں اینی گل کیتی نا تو او دے پتراں نے انجے کیتا تے پھر ادھر مالک دی ذات بھی ویندی پئی سی تے اللہ نے ہوا نو حکم دیتا ایدی جڑی خاک سوا انہوں کٹھیاں کیتا جائے پانی نو حکم دیتا انہوں بھی کٹھیاں کیتا جائے جدو اللہ نے ہوا نو بھی حکم دیتا اللہ نے پانی نو بھی کٹھیاں انہوں آکے حکم دیتا او دی ہوا جڑی سوا سی بندے دی جسم دی بنی انہوں کٹھیاں کیتا گیا پھر مالک نے فرمایا کون ہو جا پھر بندہ بن گیا اللہ نے فرمایا ہون کدھر جائیں گے ہون دس کتھے جائیں گا اللہ کے ساریاں گلیں ایک پاس میں نے یہ دس اے تو کام کیتا کیوں ہے اندر سے میں ڈرنا سا مالک تیرے تھے میرا کی بنے گا اللہ نے فرمایا میرے تو ڈرنا تھا جی میں ڈرنا تھا اللہ فرمایا تو میرے تو ڈرنا لے پھر اس سے ڈر دی وجہ دے نال تینوں میرا خوف ہے میں تینوں جنت عطا کر چھڈی والی من خاف مقام ربہ جنتان جنہاں نو رب دا ڈر ہوندا نا ایک نہیں انہاں واسطے دو جنتاں تیار کیتیاں گئیاں توجہ ہے تو حضور نے نہیں گل کی تھی انہاں کہا جی نہیں بندہ مر گیا مرن تو بعد مٹی یہ ہو ہی نہیں سکتا پھر اللہ نے قرآن اتارے محبوبہ انہیں انج نہیں مننا انہاں وقو کل یحییھا الذی انشاھا اول مرۃ وہو بکل خلق علیم انہاں دسو جڑا رب پہلی بار بنا سکدا دوجی بار بھی بنا سکدا ہاں ایک چیز پہلی بار بندہ بنائے مشکل ہوندہ دوجی بار تے بندہ آسانی دے نال بنا لیندہ ہے تے پھر وہ بھی جنہیں ساری کائنات تخلیق کیتی ہے آئیے میں قرآن پڑھن لگا ماں پہلے میں دساں کہ اسی دنیا تے لین کی آیا ساڑھے آمن دا مقصد کی ہے اساں جانا ہے پھر میں ماں دی شان دے حوالے نہ ایک دو گل کر کے آخر تے میں بیٹے دی شان پڑھ کے بیٹے دی حوالے دے نال ایک دو گل کر کے اپنے تھوڑے جے وقت اندر انہوں میں کمپلیٹ کرنا آپ دی توجہ دا طلب گانا ایک بار محبت نہ بولو سبحان اللہ اللہ سلامت رکھے یہ تمہاریاں زبان اللہ سلامت رکھے مل کے محبت نہ بولو سبحان اللہ پروردگار نے ارشاد فرمایا منھا خلقناکم وفیہا وفیہا نعیدکم ومنھا نخرجکم تارۃ اخری پروردگار نے نشاد فرمایا بندے اپنے بھی مٹی دا میں پھر مٹی دے بچی اسی تینوں ملا دے مانگے اسی تینوں ملا تو بعد اللہ نے فرمایا پھر زندہ کر لوانگے آؤ نوجوانوں توجہ کرے آجے حضرت عثمان غنی ذوالنورین رضی اللہ تعالیٰ عنہ آپ قبرستان دے اندر آپ بیٹھے ہوئے نے آپ دی آنکھیاں دے بچیاں سونے آپ روندے نے کسے ویکھن والے نے ویکھیا آکھیا عثمان
روندے کیوں؟ حضرت عثمان غنی رو کے آندے نے نبی پاک دا فرمان ہے، نبی نے فرمایا بے آخرت دیاں منزلہ دے وچوں جڑی سب تو سخت ترین تے پہلی منزل ہے او قبر ہے، جڑا قبر دے وچ پاس ہو جائے گا وہ بندہ اگے بھی پاس ہی ہو جائے گا، جڑا قبر دے وچ فیل ہی ہو جائے گا وہ بندہ اگے بھی فیل ہی ہو جائے گا۔ نوجوانوں اے دا ترجمہ حضرت سخی سلطان باغو نے کیتا، آپ کی فرما دینے حسن دیکھیں رون لے آئی تینوں دتا کسی دلا وہ ساڑی سامی وہ بچی کسیٹن جتھے پرتی سکینا وہ پاپ سا عمر بدیں دی وہ لاج بہانی جویں پانی بچے پتا سا وہ مالک دے تھا وہ لے کھا منگی سی رتی کٹنا وہ ماں سا بندے دی انج بہانی جی میں پانی وچ پتاسا ہو توجہ ہے جی ہے تو بولو سبحان اللہ یار میں تواڈی توجہ دا طلبگار ہاں میرے ال ویکھو میں بھی تر جانا تساں بھی تر جانا بیٹھے ہیں کسی نہیں اتنے رہنا توجہ کریا جے عمر بندے دی ہے تو میرے ال ویکھو عمر بندے دی انج بہانی جی میں پانی وچ پتاسا ہو مالک تیتھوں لکھا مانگسی رتی کاٹنا ماسا ہو اتھے تے پوچھیا جانا ہاں دس زندگی کیویں گزار کے آیا ہے وقت کتھے لا کے آیا پیسہ کیویں کمایا ہی لایا کیویں ہر شے دا سوال تے جواب ہونا ہے میری ملت نوجوانوں میرے نبی نے فرمایا جدو بندہ مرد ہے نا وہ تے آخری ویلا ہوندا ہے وہ ہاتھ ماردا ہے اندر اے میرے ال ویکھو وہ دی ماں او دا پیو دا بھائی رشتہ دار سارے بچے کھڑے ہوتے ہیں وہ آندا مینوں بچایا جے حضور فرماندے نے انج ترسدا ہوندا ہے جویں ڈوبدے بندے نو پانی وچ تنکے دا سہارا مل جائے وہ غنیمت سمجھدا ہے انجی او بندہ وہ بھی بندہ دا مینوں کوئی سہارا مل جائے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جدو اچانک بندے دی روح قبض کیتی جاندی توجہ ہے تو بولو سبحان اللہ جدو بندے دی روح قبض کیتی جاندی سننا توجہ فرمانا حضرت اللہ دے نبی ابراہیم علیہ السلام فرماندے نے اسرائیل نو گل دس مینوں جو بندے دی تو روح قبض کرنا ہے تو منظر کی ہوندا ہے اسرائیل بول کے اندر دو طرح دے لوگ ہوندے نے ایک مومن تے ایک کافر آقا جی مومن دی روح کی میں قبض کرنا ہے آقا جی میں مومن دی جدو روح قبض کرنا نا تے اس نو انج سکون ہوندا وے جویں ماں گودی وچ بچے نو لے کے کٹدی ہے نا مومن بندے اچھا تے جدو تو کافر بندے گناہگار بندے دی روح قبض کرنا ہے آقا جی میں ایک درخت ہوئی نا درخت یہ بھی مثال دیتی گئی ہے کہ زندہ بکری دے تو چمڑاؤ کھیڑے آ جائے جی میں اس زندہ بکری نو تکلیف ہوندی ہے میں انہوں تکلیف ہوندی ہے اگر بیری دے اتے درخت دے اتے کنڈے آلے درخت دے اتے اگر کپڑا پا کے کھچ ماری جائے نا مکمل دے کپڑے نو جو میں او دا حال ہوتا ہے بندے دا انج حال ہوتا ہے میری ملت نوجوانوں پھر اساں تیاری کرنی ہے تے پھر جدو حضرت امام حسن فرماندے نے جدو اسرائیل روح قبض کردا نا تے اسرائیل روح بندے دی لے کے میرے ال ویکھو میری ملت نوجوانوں روح لے کے تے جدو دروازے تے کھلوندا نا دروازے دی چوکھٹ ماں بھی روندی پیو بھی روندا تے اسرائیل بول کے پتہ کہندا آندا میں کو پہلی بار نہیں آیا میرا اون جان لگا رہنا میں تے اللہ دے حکم دے نال آیا نا امام حسن فرماندے نے جدو بندے روندے نا کسے میت نو تے
تے جویں اسرائیل بندی دی روح قبض کرتا جیڑی حالت ہوندی ہے نا تے اگر بندے نو پتہ لگ جائے نا بندے اس مردے نو چھوڑ کے تے اپنے آپ نو رونا شروع کر جائے ہے توجہ کدی ویکھیا دل دی دھڑکن تیز ہوندی ساڈی یہ تیز ہو جاندی ہے اسی آندے چلو جی جا کے ایدی اسی جی بندے دی کرواؤ ہے بھنے کی پتہ ہے بزرگ فرماندے نے کتاباں وچ لکھیا بندے دے دل دی دھڑکن تیز ہو جائے نا تو اودن سمجھو اسرائیل نے اس بندے نو ویکھیا ہوندا اس نو امام غزالی فرماتے نے ویکھیا ہوندا اور اے دا وقت آ گیا دیہاڑی ج 3 بار اسرائیل بندے نال ویندا وی اے دا کتے وقت نہیں آ گیا میری ملت نوجوانوں کوٹھیاں بگلے کاراں سارا کچھ تے چھڈ چھڈا کے تر جانا ہے یہ ساڈے سامنے مثالاں نے ہیں اس واسطے سانو آخرت تیاری کرنی جدوں کسی نے آکھیا نہیں بول کے آکھیا دلا غافل نہ ہو یقیدم یہ دنیا چھوڑ جانا ہے دلا غافل نہ ہو یقیدم یہ دنیا چھوڑ جانا ہے باغیچے چھوڑ کر خالی زمین اندر سمانا گیا آؤ نوجوانوں توجہ کرے جے میں دسنا جانا وا آئیے ماں دی شان کی ہے باپ دی شان کی ہے ماں دا مقام کی ہے میرے نبی نے فرمایا بندیاں اپنے باپ دے چہرے نو ویکھ اللہ تینوں ایک مقبول حج دے 2 عمریاں دا ثواب دے گا میرے نبی نے فرمایا ماں دے قدماں دے تھلے جنت سنیا جے نوجوانوں توجہ کرے جے میرے بھائی ندیم انہاں دی ماں بھی دنیا تو چلی گئی انہاں دا جوان پتر بھی چلا گیا آؤ میں دسا ماں دا بھی چھوڑا جوان پتر دا بھی چھوڑا کی ہوندا میں نوجوانوں توجہ کرے جے میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم میرے نبی دی چھوٹی عمر ہے میرے نبی دا بچپن مبارک ہے نوجوانوں توجہ کرے جے ابو جہل نے میرے نبی دے سر دے اندر چوٹ لگائی ہے خون دا پھوارا نکلیا میرے نبی روندے روندے انج کر کے کعبے دے اندر آگے کعبے دے پردیاں نو میرے نبی نے پکڑیا پکڑ کے سرکار رو کے کی آندے نے کعبے والیاں بیک میں تیرے نام دے پیچھے مارا پیا کھانا وا کدے میرا بھی باپ ہی ہوندا کدے میری بھی ماں ہوندی لوگ مینوں یتیم سمجھ کے نہ مار دے سنیا جے نوجوانوں توجہ کرے جے ادھر میرے نبی دے چچا جان حضرت امیر حمزہ آپ نے اپنی نکرانی دے کولوں کھانا منگیا نکرانی نے کھانا پیش کیتا نکرانی بھی روندی ہے میرے نبی دے چچا جان فرما دینے آندے نہیں روندی کیوں میں بول کے آندی ہے میں کعبے دے کولوں گزری ساں میں محمد نو روندا ویکھیا مینوں انج لگدا سی جویں کوئی وچھڑ جاندا میں آکھیں اپنے آکی نکرانی بول کے آندی ہے سنیا ابو جہل نے ماریا ہے نوجوانوں میرے چچا میرے حضور دے چچا جان نے اتھے ہی کھانا چھوڑیا چھوڑ کے ابو جہل دی بیلی دے اندر آئے آن کے ابو جہل دے سر دے اندر چوٹ لگائی لگا کے حضرت امیر حمزہ آپ کعبے دے اندر آگئے میرے نبی نو پلاوے دے وچ لیا نوجوانوں انج کر کے پھڑ لیا پھڑ کے آکھیا سونے نارو میں تواڈے بدلے لے کے آ گیا میرے نبی نے انج کر کے چاچے دے بازو چھڑائے چھڑا کے آکھیا میرا کوئی چاچا نہیں میرا کوئی بابا نہیں کدے اج میرا بھی باپ ہی ہوندا اج میری بھی ماں ہوندی لوگ مینوں یتیم سمجھ کے نہ مار دے میرے نبی دے چچا جان فرما دے نے آتے نے سونیا نارو میں تواڈا بدلہ لے کے آ گیا نوجوانوں میرے نبی چاچے دے سینے دے نال لگ کے روندے نے ماں دی یاد پئی آ رہی ہے نوجوانوں اکھاں دے وچ آنسو نے میاں ذا فرما دے نے ماں مرے تے ہائے ماں پہ مکی دے او ویر مرا کری بلا
साला मरन ना ओए बाप किसे दे ओए उजड़ी जांदा दे मेला तुर गए दिलदारी दिलां दे कौन रोवे मोड़ी थोड़ा सारों गादा एक रोग मुहम्मदी ओ जिसदा नामी बिछोड़ा सुभान अल्लाह नारे तकबीर नारे तकबीर नारे रिसालत नारे तहकीक नारे हैदरी मावां ते फरमावां ही हुंदियां ना मां दे कदमां थल्ले अल्लाह ने जन्नत रख छड़ी ते बाप दे चेहरे नूं वेखिया हज ते उमरे दा सवाब इन्हां दा नेमुल बदल कोई नहीं है तारीख उठा के देखो कोई लालच नहीं मापिया अपनी औलाद उत्ते खुदा दी कसम मैं ते ओ वडेरे वडेरे बाबे वेखे ने बेचारे ओवर टाइम फैक्ट्रियां दे विच लांदे ने है तवज्जो ओवर टाइम फैक्ट्रियां दे विच अपने बच्चियां वास्ते अज औलाद किंदी साडे मापिओ ने साडे वास्ते कीता कि कदे ओदे हाथ दीयां चंडियां वेख तैनूं पता लगदे जेहड़ी उन्हें मजदूरी कीती है मेरी मिलत नौजवानों याद रखिया जी इन्हों नाराज नहीं करना मापिया आओ मैं दसा मां का विछोड़ा की है एक गल करके अगली गल करके मेरी याद नहीं मुकम्मल तवज्जो है तो बब्बा बोलो सुभान अल्लाह नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम हुजूर दी शहजादी सैयदा फातिमा ज़हरा रज़ियल्लाहु तआला अन्हा नबी पाक जो दुनिया तो गए ना ते आप दिने भी रोंदियां ते रात भी रोंदियां तवज्जो है बोलो सुभान अल्लाह मियां साहब फरमाते ने तुर गए ओ दिलदार दिलां दे वतनो चुकी मुहारा उजड़ी बस्ती हो नजरिया वे कंड दिती जदी यारा आओ नौजवानों तवज्जो करे जे मैं दसना मां दा विछोड़ा की है पुत्र दा विछोड़ा की हुंदा वे सैयदा ज़हरा पाक नौजवानों बाप दुनिया तो चले गए किने भी रोंदियां ने राती भी रोंदियां ने अखां दे विच आंसू ने सैयदा ज़हरा पाक ने एक दिहाड़े घर दी सफाई की अपने बच्चियां नूं तैयार किया खाना भी बना लिया मौला अली बारू आए ने ज़हरा पाक नूं वेखिया वेख अली फरमांदे ने ज़हरा अज खैर बड़ियां तैयारियां हो रही ने सैयदा ज़हरा पाक ने अली दे दामन तू पकड़िया पकड़ के पिछले कमरे दे विच लै गईयां नौजवानों तवज्जो करिया जे रो के आंदियां ने अली मैं तुर चलिया अली मैं तुर चलिया मेरे जामन का वेला आ गया वे अली मैं राती सुती जाऊं मैं ख्वाब वेख्या ख्वाब के अंदर मैनू पापा जान मिले मैं अपने पापा जान दी लत्तां नूं जप्पा मार लिया मैं रो के आख्या पापा परदेसन तियां दे नाल इंज नहीं करीदा बाबा मैनू कली नूं छड्ड गए हो बाबा या मैनू ला जाओ या तुसी आ जाओ मेरा दिल नहीं लगता मेरे नबी ने फरमाया बेटी तैयारी करना असी तेरी रूह दा इस्तकबाल करने आए तैयारी करना तेरे जावन का वेला हो गया वे सैयदा ज़हरा पाक फरमांदियां ने आंदियां ने अली हसन ते हुसैन नूं नाने दे रोजे ते भेजिया जे मैं तुहाडे नाल चंद गल्लां करनियां ने नौजवानों तड़प जाओगे सैयदा ज़हरा पाक फरमांदियां ने आंदियां अली मेरियां चंद वसीयतां ने मेरे जामन तू बाद पूरियां करिया जे ओ फिर मावां ते मावां ही हुंदियां ने
نوجوانوں توجہ کریں آجے زارا فرماندیاں نے علی بڑی زندگی کٹھیاں گزاری ہیں علی زندگی دے اندر میں نماز پڑھ دی ہوا تو سائیں آواز دیتی ہوئے علی میں تو آٹی آواز نہ سنی ہوئے علی منو معاف کر دیا جے علی منو معاف کر دیا جے نوجوانوں توجہ کریں آجے زارا پاک فرما دیا نے علی میری دوسری وصیت ہے جڑے ویلے میں دنیا تو تر جاواں میرا جنازہ رات دے اندھیرے وچ لے کے جایا جے دن نہ لے کے جایا جے تاکہ لوگ ویکھ کے آکھن نا آ ویکھو محمد دی بیٹی دا جنازہ پیا جا رہا وے زارا پاک رو کے آندیاں نے علی میری تیسری وصیت ہے وے علی میں تر چلیاں میرے بچیاں دا خیال رکھے آجے میرے حسن تے حسین دا خیال رکھے آجے میں تر چلیاں میں ویکھیا میں جنہ دیاں ماما تر جان اور نکراں دے وچ لگ کے روندے نے میرے حسین نو روبن نہ دے آجے میرے حسن نو روبن نہ دے آجے میری زینب نو روبن نہ دے آجے نوجوانوں زارا پاک فرماندیاں نے آندیاں علی میری آخری وصیت ہے علی بڑی زندگی کٹھیاں گزاری ہے علی منو بھول نہ جایا جائے علی میری قبر تے آمدے جاندے رہے آجے میں تمہاری دید دی مشتاق رواں گی نوجوانوں علی نے انج کر کے زارا دے ہاتھ چھڑا کے آکھیا زارا منو بھی معاف کرے آجے میں زندگی دے اندر جی میں خدمت کرن دا حق سی میں نہیں کر سکیا اپنے بابے نو میریاں شکایتاں نہ کرے آجے نوجوانوں ادھر حسن تے حسین آپ نانے دے روزے تو واپس آ رہے نے جدویاں آپ واپس آ رہے نے آندے نہیں اماں یا جے نہ جایا جے نوجوانوں علی پاک فرما دے رہے پتروں کی بنے آوے آکھیا بابا جان جدو نانے دے روزے تے گئے تھا دو سونیاں صورتاں والے باپے ملے ایک دا نا ابراہیم سی ایک دا نا اسماعیل سی اونا یا کھیا سی چا کے اپنی ماں نو چاندی وار مل لو تمہاری ماں تر چلی جے نوجوانوں توجہ کرے آجے حسنین کریمین سیدہ زارا پاک دے قدمہ دی اتے سر رکھایا وے ادھروں زارا پاک دی روح پرواز کر گئی علی نے بچیاں نو سینے دے نال لایا ماں مرے تین ہائے ماں پہ مکی دے پیر مرا کر پلا شالا مرننا ہوئے باپ کسے دے اچڑی جاندہ جے ملا میں کتابہ دے اندر پڑھے ایک بندے نے نا اپنی ماں نو موڑیاں دے اتے چکیا چک کے لے آکے تے کعبے دا طواف کرایا توجہ ہے توجہ فرمانا ماں نو چک کے لے آکے موڑیاں تے کعبے دا طواف کرایا انہاں بزرگاں نے ایک بزرگ سن یاد رکھیا جائے دنیا بیندی پہ یہ اچھا آج بھی بیکھیا نا لوگوں چاہ ہوں میں اپنی ماں یا اپنے پیوں نے چک کے موڑیاں دے کعبے دا طواف کروں خوش قسمت لوگ ہوندے ہیں توجہ ہے میری دعا کہ اللہ کریم سانو سب نو مکہ المکرمہ مدینہ المنورہ دی حاضری نصیب فرمائے ہے توجہ تے محبت نہ بولو سبحان اللہ لو جی آخری گل کر کے میری حاضری مکمل ماں نو موڑیاں تے چک کے لے آندا تے کعبے دا طواف کرایا تے قریب حضرت عبداللہ ابن عباس وقت دے اے پہلے مفسر نے قرآن پاک دے تفسیر کرنے والے تو نہ کہ ہوئے نا وقت دے مفتی نے میں نے کوئی فتوہ پوچھا آکھا جی میں مانو 6 میل تو کنے میل تو بولو بولو کنے میل تو 6 میل تو میں مانو موڑیاں تے چک کے لے آندا ہے تے میں کعبے دا طواف کر دیتا ہے علماء فرماتے نے پتھر سڑ دے پتھر انہاں پتھر ننگی پیری آئے نے اگر اتھے
ایک گوشت دا ٹکڑا بھی رکھ دیتا پوج کے کباب بن جاتا ہے تو انہاں پھر بھی ماں نو لے آندا تاکہ جی میں ماں دا حق ادا کر چھڑیا تو بزرگ بول کے کہنے لگے حضرت عبداللہ ابن عباس فرماندے نے تو ماں دے حق دے گل کردا پیا جس دیہاڑے تیری ولادت ہوئی سی جیڑا درد تیری ماں نے سہیا سی نا تو اس گھڑی دا بھی دے نہیں دے سکدا میری ملت دے نوجوانوں میں اپنے نوجوانوں نو کہنا ماپیاں دی قدر کرو خدا دی قسم انہاں نو ویکھنا عبادت ہے انہاں نال گلاں کرنیاں حضور فرماتے انہاں دی قبر دی زیارت کرو ایک انہاں دی قبر دی زیارت کیتی جائے تے عمرے دا ثواب میں ملدا ہے تے اگر انہاں نو ویکھیا جائے اے مسکرا دین تے ایک مقبول حج تے 2 عمریاں دا ثواب ملدا ہے توجہ تے بولو سبحان اللہ نعرہ تکبیر نہیں نعرے دا جواب دیو نعرہ تکبیر ہاتھ چکے نعرہ تکبیر نہیں بولے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تحقیق آخری گل کرنا لگا میری یاد رہی مکمل میری ملت نوجوانوں یاد رکھیا جے اساں اتھے نہیں رہنا اساں چلے جانا اساں چلے جانا توجہ ہے کوئی بندہ گارنٹی دے سکتا ہے کہ میں پکا اتھے رہنا دے سکتا ہے نہیں نہ کوئی گارنٹی دے سکتا سب نے جانا اللہ دے نبی حضرت نوح علیہ السلام ایک دیاڑے اسرائیل آئے نا جدو اسرائیل آئے نا آپ دے کول جی خیری چلو اللہ پاک خیر کرے اللہ دے نبی حضرت نوح دے کول اسرائیل آئے نا تے اسرائیل بول کے پتہ کیا دینے اسرائیل نے تو اڈا ٹائم ہو گیا چلیے نبیاں تے بھی وقت آیا نبیاں تے بھی وقت آیا چلیے ٹائم ہو گیا چلیے ٹائم ہو گیا اللہ دے نبی نوح فرماتے نے کی بنیا آکھا جی تو آڈا ٹائم ہو گیا چلیے حکم خدا بندی آگئے اللہ دے نبی نوح علیہ السلام دی 1800 سال عمر ہوئی کتنی عمر ہے بولو بولو کتنی اچھا توجہ کرنا 1800 سال عمر ہوئی اللہ دے نبی نوح دی تے آپ فرماندے نو میرا ٹائم ہو گیا مینوں انج لگا جے میں ایک دروازے چوں بڑیاں دوجے دے وچ نکل ساڈے بزرگ بیٹھے نے اللہ سلامت رکھے تانوں سب نو ادھر آجو میرے کول ادھر آجو ہاں جزاک اللہ اچھا توجہ فرمانا بھی آخری گل ہے اللہ تانوں سب نو سلامت رکھے تیاری کرنی چاہیے ابراہیم دے کول اسرائیل آ گیا توجہ ہے ایک بار بولو سبحان اللہ یار بول کے کہ جی حضور میں تو آڈنا یاری لانا چاہنا تھا اللہ دے نبی ابراہیم فرماندے نو یاری میرے نا تیرا کام میں رومہ قبض کرنا اچھا جب میرے نا یاری لانی ہے تو پھر جدو میرا وقت ہے میں نے پیغام بھیجی موت دا میں تیاری کر لوں گا تو آڈا وقت آنا لے دے تیاری کر لو ایک دیاری اسرائیل آ گیا اللہ دے نبی ابراہیم نو کہنے چلو جی تو آڈا ٹائم آ گیا آپ فرماندے نہیں تینوں میں آکھیا سی میں نے پیغام بھیجی موت دا آندہ جی میں پیغام بھیج چھڑے ہے پوچھیا کیویں آکھا جی ویکھو تسی چھوٹے سو جوان ہو گئے جوانی تو وڈیرے ہو گئے تواڈے وال کالے سن تے کالے چٹے ہو گئے ہے تے بڑھاپا بھی آ گیا اے تانوں پیغام ملے نے موت دے میری ملت نوجوانوں جانا ہے سب نے جانا ہے قبر دے وچ جانا ہے قبر نے دبانا ہے نبی پاک دا فرمان ہے قبر بندے نو دبائے گی سجیاں پسلیاں کھبے پاسے کھبیاں سجے پاسے آ جان گیاں انج قبر دبائے گی گناہگار بندے نو میرے نبی فرماندے نے جیڑا ہوے گا نا حضور دا پکا تے سچا امتی انہوں قبر انج دبائے گی جویں ماں گودی وچ رکھ کے بچے نو دباندی ہے پیار کردی ہے اس واسطے سب تے ٹائم ہونا میں آخری گل کرن لگا میری یاد نہیں مکمل ایک بار محبت نہ بولو سبحان اللہ آ نوجوانوں توجہ کرے جے میں دسنا چاہنا وا جوان پتر دا درد کی ہوندا وے جوان پتر دا دکھ کی ہوندا وے اونوں پوچھو جی دا جوان پتر چلا جاوے میرے بھائی ندیم انہاں دا پتر حافظ شعیب اللہ اس بچے دی زندگی اگے والی آسان فرمائے جنت دے اندر رب جگہ عطا فرمائے میں دعا کرنا وا یا اللہ جڑا ٹائم انہیں مدرسے دے اندر گزاریا تیرے پاک گھر دے وچ گزاریا پھٹی تے رکھ کے قرآن پڑھیا تینوں اس قرآن دا واسطہ یا اللہ حافظ ذات دی بخشش فرمانا نوجوانوں انہاں نوں پوچھو جنہاں دے جوان پتر چلے جاندے نے کربلا دی سرزمین نوجوانوں اج کر کے میں دساں لگا وا علی اکبر جوان حسین دا اے پتر جوان علی
اکبر نوجوانوں چلا گیا کربلا دی سرزمین دے اتے اچانک ایک شتر سوار آیا قافلے دے کنارے کھڑا وے انہیں لاشاں دے ڈھیر ویکے کے بول کے آندہ ہے میرا دل گھبراندہ پہ آوے دوڑ کے حسین دے کولی آیا آندہ جلدی نال دسے آجے تو آدھے بچو حسین کیڑا وے حسین کہندے نے کچھ حسین دی گل پیاں کرنا وے او بول کے آندہ آوے میں اس حسین دی گل پیاں کرنا وا جیڑا مدینے والا وے حسین بول کے آندے نے او حسین گن مدینے والا نہیں قیامت تک کربلا والا روے گا سنو نوجوانوں توجہ کرے آجے آندہ جلدی دسے آجے حسین کون ہے امام علی مقام حضرت امام حسین آپ کی فرمان دینے میں حسین انہیں آکھیا تسی حسین نہیں توجہ کرے آجے تسی حسین نہیں آکھیا کیوں ہے انہیں آکھیا 6 مہینے پہلے میں مدینے دے اندر حسین نو ویکھیا دی او دی داڑھی دے وال سارے کالے سی تیرے تے سارے چٹے نے نوجوانہ حسین نے ہاتھ تو پھڑے آؤ پھڑ کے علی اکبر دلاشے تے لے گئے آندے نے بیک او جیدہ جوان پتر چلا جائے او دے وال کالے کی میں رہ سکتے نے میرا جوان پتر علی اکبر چلا گیا وے میرا علی اصغر چلا گیا ہے اور محمد چلے گئے نے آنکھیں عباس بھی چلے گئے نے میرا جوان پتر علی اکبر تر گیا وے میرا لک ٹوٹ گیا وے اور نوجوانوں جدا پتر چلا گا وے اس بندے دا لک ٹوٹ جاندا وے دکھیے دی گل دکھی آئی جانے تے سکھیے نو کی خبران پتر جنا دے موت نے مارے پتر جنا دے موت نے مارے تک تک روندے قبران سفلے دے بچی منو ماہی ملے یا کہ میں گل بچی پالیاں باواں ڈر دے مارے اوے اکھنا کھولا کتے پھیری بچھڑنا جاواں تر گئے دلداری دلا دے ہائے کون روے مڑی تھوڑا سارا گاندہ ایک روگ محمدی وہ جس دا نام بچھوڑا جوان پتر دا درد حسین سمجھ سکتے ہیں میری ملت دے نوجوانوں میری دعا ہے کہ اللہ کریم ساڑھے بچیاں نو اپنے والدین دی خدمت کرن دی توفیق دے بے اور بالخصوص حافظ محمد شعیب اللہ کریم اس بچے نو جنت دے بے جگہ عطا فرمائے انسان میری ایک گل سنے ہیں نبی پاک دا فرمان ہے کہ جننے بندے تور جاندے ہیں نا انہاں تو بعد کوئی ایسی گل نہ کرو کہ انہوں تکلیف ہو اچھا خیال رکھو اچھا گمان رکھو یاد رکھنا میں جنی دیر بچہ میرے کول رہا نا میرے کو پڑھ دا رہا بہت میرا فرما بردار بچہ سی حقیقت ہے میں ممبر ختم نبوت ہوتے بیٹھا شہزادہ بچہ سی لیکن یہ دنیا داری ہے نا میں ایک کوئی پیغام دے موگا کوشش کرو اپنے بچے جڑے نے
انہوں نے دین دی طرف لے کے آؤ اللہ والیاں دے کول بٹھاؤ اور کوشش کرو میں اپنے بچوں میں کہنا اپنے ماں باپ دی خدمت کرو انہوں دے کول بیٹھو جویں آندے نے انجے کرو تو یہ یاد رکھنا جانا سب نے سانو تیاری کرنی چاہیے ہر بندے دا وقت ہے کوئی کسی طریقے نہ جا رہا کوئی کسی طریقے نہ جا رہا تو اللہ کریم اس بھائی دی اس بچے دی بخشش فرمائے اور آخرت دی منازل نو آسان فرمائے اور جتنے بھی میرے بھائی ندیم دے انہ دی والدہ ماجدہ دیگر جتنے بھی لواحقین اس دنیا فانی تو چلے گئے اللہ سب دی بخشش فرمائے میرا پڑھنا باپ آپ دا سننا اپنے بارکت اندر قبول و منظور فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین